ماشاءاللہ یہ تھے حافظ حمزہ راشدی، جنہوں نے بہت خوبصورت انداز میں تلاوت قرآن مجید ہمیں سنائی۔ اس کے بعد میں دعوت دیتا ہوں نظم کے لیے حافظ ابو بکر خادم کو، وہ آئیں اور خوبصورت انداز میں ہمیں نظم سنائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے، سونیا تیرے نے، تیری شان تو صدقے میں جاواں، تیری شان تو صدقے میں جاواں، چرچے تیرے نے، سونیا تیرے نے۔ گاڑاں وچ ویکھیا بداڑاں وچ ویکھیا، گاڑاں وچ ویکھیا بداڑاں وچ ویکھیا، اساں تینوں پھلاں دی بہاڑاں وچ ویکھیا، اساں تینوں پھلاں دی بہاڑاں وچ ویکھیا، باغاں دیاں مست بہاڑاں، باغاں دیاں مست بہاڑاں، چرچے تیرے نے، سونیا تیرے نے۔ جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے، سونیا تیرے نے۔ دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا، دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا، اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا، اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا، سب ایتاں نے تیڑیاں اداواں، سب ایتاں نے تیڑیاں اداواں، چرچے تیرے نے، سونیا تیرے نے۔ تیری شان تو صدقے میں جاواں، تیری شان تو صدقے میں جاواں، چرچے تیرے نے، سونیا تیرے نے۔ السلام علیکم۔